رنجو عالم رستا جنت ہر کے نو لائے گیا جاگے جگتے کرم آیا شاگ امام اپنی رحمت نو جگتے بنائے گیا عرش تے جا کھڑا فرش دا جو مکی عرش تے جا کھڑا فرش دا جو مکی عرش تے جا کھڑا فرش دا جو مکی رحمت العالمین رحمت اللہ شکی رحمت العالمین رحمت اللہ شکی حسن تے انتہا اترائی کہتی جا حسن تے انتہا اترائی کہتی جا حسن والا کوئی دید چہدہ نہیں حسن والا کوئی حسن والا کوئی حسن والا کوئی دید چہدہ نہیں خود خدا میں صبح کیا بشر دا مکان نوری رہ گئے پیچھا خود خدا میں صبح کیا بشر دا مکان نوری رہ گئے پیچھا فرق نور و بشر سے ذرا غور کر آپ اپنی حقیقت دسائے گیا نور و بشر سے ذرا اپنی حقیقت دسائی گیا نور و بشر سے ذرا غور کر آپ اپنی حقیقت دسائے گیا جاگے جگتے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے بندائے گیا مٹے ہر کے دے غم ٹلے رنجو عالم رستہ جنت ہر کے نو لائے گیا تمام رسولہ دے ایک نور گدے چمکارا گھر حضرت عبداللہ دے اور رب کی تے عجب پسارا کل نبیان سرور جمیا مٹا احمد مرسل پیارا بس کم تر نور نبوت تو معمور ہویا جگ سارا شرک دی چھل دے وچ پردے دارے دی چھل دے وچ پردے بیڑے دی سر دے مخلوق پہ چلدا تارا نہیں مخلوق پہ چلدا تارا نہیں بد نصیباں دے گھر کا جتا شرک در بد بختاں نو ملدا کنارا نہیں بد نصیباں دے گھر کا جتا شرک در بد بختاں نو ملدا کنارا نہیں بد بختاں نو ملدا سختاں نو ملدا کنارا نہیں سنگے جس نو ملو رنگا بیٹھا دل نہ لگی ذرا ڈھل سنگے جس نو ملو رنگا بیٹھا دل نہ لگی ذرا ڈھل نام ابو بکر ملیا پہلا برتاج سر سے صداقت پائے گیا نام ابو بکر ملیا پہلا نمبر تاج سر سے صداقت پائے گیا نام ابو بکر ملیا پہلا نمبر تاج سر سے صداقت پائے گیا ابو بکر ملیا پہلا نمبر تاج سر سے صداقت پائے صدیق اکبر او لوگو دے دی مہر تے احمد چڑیا اے ساری خلقت تو پہلے او جس کلمہ رسول تے پڑھیا او تراز حشر شرمندہ ہوتی جیڑا نام صدیق تو سڑیا بے شک اے حقدار جنت دے او جنہ لڑ بھی صدیق دا پھریا کون صدیق دے نال ریسا کرے کون صدیق دے نال ریسا کرے جنو شان امامت دیتا مصطفیٰ جنو شان امامت دیتا مصطفیٰ پڑھ کے کھڑے چار سے چار کے سب دے چھوڑا شامل علی مرتضیٰ چھوڑا شامل گلی سب صحابہ نبی پر کھڑے مقتدی کے دی عزت بڑی سب صحابہ نبی پر کھڑے مقتدی کے دی عزت بڑی فیصلے کر گیا خود حبیب خدا تصدیق علی تو کرائے گیا فیصلے کر گیا خدا تصدیق علی تو کرائے گیا فیصلے کر گیا خود حبیب خدا تصدیق علی تو کرائے گیا یہ جگ دے کرم آیا شاگے امم اپنی رحمت جگتے بندائے صدیق عمر دے دشمن علی دے تانا رکھ دا نہ بچڑا دے دشمن دے نہ کون رکھے دا اور رکھ ہر کوئی نہ سجنا دے پر سوچ ذرا اولاد اپنی نو نہ دشمن دے نہیں تھا دے بس نام مٹھے بو بکر عمر عثمان علی نو بھاوے خلافت بلا فصل صدیق دی خلافت بلا فصل صدیق دی بھنگی ایسا ہی علیحدہ کر
کھڑا کوڑ گے کوڑ آئے دا کھڑا کوڑ گے کوڑ مارے کھڑا روز بھاگا دے مارے کھڑا روز بھاگا دے روز کوڑا دے منہ وچ پئی دھوڑ روز بھگیا دے منہ وچ پئی دھوڑ گے کرے کوئی اگر تبرسی دے در کے خبر معتبر کرے کوئی اگر شکرے کوئی اگر تبرسی دے در کے خبر معتبر پیارا خیبر سے کن سونا شاہ جمل دست صدیق تے ہاتھ گائے گیا پیارا خیبر سے کن سونا شاہ جمل دست صدیق تے ہاتھ گائے گیا خیبر سے کن سونا شاہ جمل دست صدیق تے ہاتھ گائے گیا جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے بنڈائے گیا مٹے ہر کے دے غم ٹلے رنجو رب تو پالے غارق ہوسی اتے اس عالم دا بیڑا جے پڑھ قرآن تے نہیں کیتا اتھے سچ تے کوڑ نہ کھیڑا دو ٹکیاں کیتے برباد کتانے بھولی کام دا وسدا ویڑا بس کمتر اج کل او نہیں بھاندا او سچ آکھے جگتے جیڑا جی گا سنگ صدیق نو مل گیا گے جی گا سنگ صدیق نو مل گیا جسے ملیا ہدایت دارا مل گیا جسے ملیا ہدایت دارا مل گیا القصہ مختصر یوتی آزی قدر مصطفیٰ مل گیا خود خدا مل گیا مصطفیٰ مل گیا مصطفیٰ مل گیا مصطفیٰ مل گیا سنگو لج پالے غم دیتے ٹالے لے چلا نہ لگے سنگو لج پالی گے غم دیتے ٹالی گے لے چلا نہ لگے کہ جیسا ہے وفا ہے حبیب خدا روزے وطرلے اپنے سمائی گیا کہ جیسا ہے وفا ہے حبیب کے دسا کے وفا ہے حبیب خدا روزے وطرلے اپنے سمائے گیا عمر دی قسمت تو لکھ واری جندڑی وارا بہشت کنوں ود مدنی دا روزہ او جتے مارن موج بہارا شان انا دی کیا پوچھ دے نال نبی دے مزارا پل پل فخرا پہنچن جتھا تے درود سلام ہزارا کم کر گے دایت دے تار دی سن کے صدیق دی شان ٹھردار ہے سن کے صدیق دی شان ٹھردار ہے ابن شبود صحابت نہ سن کے سردار ہے پٹ کے مردار ہے ابن شبود صحابت نہ سن کے سردار ہے پٹ کے مردار ہے سن کے سردار ہے سن کے سردار ہے مردار ہے صدیق عمر عثمان حیدر چارے ہندی کا در صدیق عمر عثمان حیدر چارے ہندی کا در آپ دے جانشی چارے صاحب موتی خود محمد جنانو پڑھائی گیا آپ دے جانشی چارے صاحب یقی خود محمد جنانو پڑھائی گیا جاگے جگ دے گرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے بنائی گیا